الصبح بدا من طلعته والليل دجى من وفراته الله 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 ہے نورے سحر چہرے سے تیرے اور شب کی جے کو سبحان اللہ مجھے سبحان اللہ تعالیٰ ہوتا سارے میرا رب نوری سفینہ دکھا جا جتھاں تو نظر دیں او آئینہ دکھا جا نبی سیندی کملے مزمل دا صدقہ پیچھے موت پہلے مدینہ دکھا جاؤ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ معزز سامعین حضرات اس سونی محفل قرآن مجید دی ختم شریف دی محفل ہے آؤ مسلمانوں لجپال نبی دی ذات پاک دے غلاموں اس سونی محفل قرآن پاک دے ختم شریف دی اس سونے قرآن دے بارے اللہ کریم نے قرآن چ دسے فرمایا اے قرآن کیڑے مہینے دے وچ نازل تھے اللہ کریم نے اپنی پاک کلام دے اندر ارشاد فرمائے اللہ کریم نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ کریم نے فرمایا اے جڑا قرآن تساں کنے آئے فرمایا اے قرآن بھی سونا جڑے مہینے دے وچ آئے او مہینہ بھی سونا فرمایا تے جڑی رات دے وچ آئے او رات سارے راتیں کنوں ڈاڈی سونی ہے او کیڑی رات دے وچ قرآن ہے لجپال نبی دے غلاموں مہینہ تا رمضان شریف دا ہے لیکن رات کیڑی ہے اللہ کریم نے قرآن وچ بے مقام دے اوتے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر اللہ کریم نے فرمایا بے شک اساں قرآن کو لیلۃ القدر دی رات دے وچ نازل کیتے سے لجپال نبی دے غلاموں اے قرآن کیو جی شان والا ہے میرے پاک نبی نے فرمایا جڑا قرآن دا ایک حرف پڑھ دے فرمایا اللہ ان کو دا نیکیاں بھی دے دے دا گناہ بھی معاف کریں دے تے اللہ دا ان دے درجے بھی بلند فرما چھڑیں دے لجپال نبی دے غلاموں او تیرے تے میرے پاک نبی نے فرمایا حضور نے فرمایا میرے غلاموں مت کوئی سمجھے کہ الف لام میم اے ایک حرف ہے سونا چوکھے حرف ہے میرے پاک نبی نے فرمایا کہنا الف لام میم میرے پاک نبی نے فرمایا الف لام میم اے ایک حرف کہنی سونا کتنے حرف ہیں میرے پاک نبی نے فرمایا الف حرف لام حرف میم حرف حضور نے فرمایا جڑا بندہ صرف الف لام میم
میم فرمایا صرف الف لام میم دی تلاوت چکریں دے میرے پاک نبی نے فرمایا اے ایک حرف نے وے اے ترے حرف فرمایا جڑا ایک ہی الف لام میم دی تلاوت چکریں دے اللہ فرمایا ایک دا نیکیاں بھی عطا فرمیں دے اللہ ان دے دا گناہ 30 گناہ بھی معاف کریں دے فرمایا 30 نیکیاں بھی دیں دے تے اللہ 30 درجے بھی بلند فرما چھڑیں دے مسلمانوں چوکھے لفظ فرمایا یہ بھی انہاں دے قبریں دے ہوتے ہمیشہ قرآن پڑھی دا پہ لجپال نبی دے غلاموں میرے میٹھے مدنی سرکار دے غلاموں قرآن نال جائیں بھی یاری لاتی ہے قرآن دے نال وفا کیتی ہے ہاں تو لجپال نبی دے غلاموں دعا ہے اللہ رب العزت اے سونی محفل اللہ سے اپنی پاک بارگاہ قبول تے منظور فرماوے اللہ سب دے جو دلی نیک مقاصد پورے فرماوے اللہ اے مسجد کو تا قیامت تک آباد تے شاد فرماوے آباد کرن والے کو آباد فرماوے اللہ سب دی حاضری قبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین فَ